آقا علیہ الصلوۃ والسلام نا میرے ابیرا غار ہرا دے اندر گئے نے اللہ دا حکم آیا جبریل آئے نے آ کے آمدے نے سونے اقرا اقرا پڑھو ذرا اقرا بسم ربک الذی خلق میرے ابیرا جدو میرے آقا نو فرمایا آقا فرماندے نے ما آنا بیکارین میں پڑھیا کوئی نہیں دوبارہ جبریل نے اج نبی پاک نو اپنے قریب کیتا وے اوے کٹیا میرے مصطفیٰ نو فرمایا آقا پڑھو اقرا بسم ربک الذی خلق خلق الانسان من علق اقرا وربک الاکرم الذی علم بالقلم علم الانسان ما لم يعلم کلا ان الانسان لیطغی ان رآہ استغنی میرے آقا علیہ السلام نے پڑھیا وے اوے پہلی دفعہ پہلی وحی آئی ہے میرے نبی تے آقا دا جسم کم دا پہ آوے میرے آقا گھر آئے نے آکھیا ختیجہ زمبلونی زمبلونی چادر میرے اتے چادر پا دیتی جاوے انج لگتا ہے میری جان نکل دی جا رہی ہے تے سیدہ کائنات فرمان دیاں نے نوجوانوں بیوی وفادار ہووے نا بیوی اللہ دی ولیہ ہووے نا بیوی چنگی ہووے نا تے اپنے خامد نو پریشان نہیں جے ہون دین دی سیدہ کائنات فرمان دیاں نے اللہ دے نبی جی تسی کیویں دیاں گلاں کر رہے ہو تسی تے یتیماں نال پیار کرن والے ہو اور تسی تے غریباں دا خیال رکھن والے ہو اللہ دے پیغمبر کیویں دیاں تسی گلاں کر رہے ہو سونےاں تواڈے ورگے لوگاں نو اللہ ضائع نہیں جے کردا تواڈے جے لوگاں نو اللہ پریشان نہیں جے کردا میرے ابیرا جدوں سیدہ حضرت ختیجہ نے اے گلاں کیتیاں نے تے میرے آقا علیہ السلام فرماندے نے میریاں ساریاں پریشانیاں ختم ہو گئیاں نے میرے ابیرا بیوی ہووے تے سیدہ ختیجہ جیسی عزت کرن والی ہووے اپنے خامن دا خیال رکھن والی ہووے سیدہ ختیجہ نے گلاں کیتیاں آکھیا والذی نفسی بیدہ مینوں قسم اس رب دی جدی قدرت اندر میری جان ہے اللہ دے نبی جی تواڈے جے لوگاں نو اللہ ضائع نہیں جے کردا سیدہ کائنات سیدہ حضرت ختیجہ نے جدوں دلاسا دیتا تے فرماندیاں نے کلا بلّہ میرے ابیرا سنیاں تے الفاظ فرماندیاں نے کلا بلّہ ما یخزیک اللہ ابدا فرمایا پریشان نہ ہویا جے اللہ تواڈے جے لوگاں نو کدے بھی ضائع نہیں جے ہون دیندا میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام میرے ابیرا توجہ کراندا رہو آقا پریشانیاں ختم ہو گئیاں نے اللہ پاک نے کنیاں عزتاں دتیاں اللہ پاک نے کنیاں شاناں دتیاں سیدہ ختیجہ نو اللہ نے مومناں دی ماں بنا دیتا وے میں محبت نال انہاں دی عظمت اندر چند جملے سنیا جے محبت نال حسنین دی نانی نو حسنین دی نانی نو عرشاں تو سلام آیا حسنین دی نانی نو حسنین دی نانی نو عرشاں تو سلام آیا خاتون اول نو خاتون اول نو جنت دا پیغام آیا حسنین دی نانی نو پہلی بہی تے سونے نو جس دتیاں تسلیاں نے پہلی بہی تے سونے نو جس دتیاں تسلیاں
نے جبریل دے ہونٹاں تے امی جان دا نام آیا جبریل دے ہونٹاں تے امی جان دا نام آیا خاتون اول نو جنت دا پیغام آیا خاتون اول نو